مسکینا ویتیما واسیرا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ اور کھلاندے نے کھانا اللہ دی محبت واسطے مسکینا ویتیما واسیرا غریب آدمی نو یتیم اور قیدی نو واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذل جلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 29واں پارا سپارے دا رکوع 19واں سورت دا نام سورہ دہر سورت دا رکوع پہلا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی دے نال جس دا تعلق اور نسبت جڑ گئی میرا اے ایمان ہے کہ محبوب خدا علیہ السلام خود بھی اللہ نے اور جدی نسبت اور تعلق مصطفیٰ نہ جڑیا رب انہوں بھی اللہ بنا دیندے دنیا دے اندر رب العالمین نے یہ نظام جو چلایا مختلف طبقات اور مختلف رشتے نے کتے باپ اور بیٹے دا رشتہ کتے بھائی بھائی دا رشتہ کتے بھائی اور ہمشیر دا رشتہ کوئی خاوند اور بیوی دا رشتہ کوئی باپ اور اس دی اولاد دا رشتہ یقیناً
والدین اپنی اولاد نال اپنی محبت اور شفقتاں دی انتہا کر دیندے نے تو یقیناً اولاداں بھی اپنے والدین نال محبت اور پیار دا اظہار کردے نے۔ میں اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس حوالے نال گزارشات کرنا چاہنا کہ میرے آقا علیہ السلام دے رشتے تے کئی نے، آپ دیاں ازواج مطہرات بھی نے، آپ علیہ السلام دے رشتیاں چو چچا زاد بھائی بھی نے، آپ علیہ السلام دے عزیز و اقارب بھی نے، آپ نو اللہ نے کئی بیٹے بھی عطا فرمائے تھے۔ وہ الگ بات ہے، اللہ نے سارے ہی واپس بلا لیا۔ ایک رشتہ باپ اور بیٹی دا رشتہ ہویا کردا ہے۔ میں آج دے اس خطبہ جمعہ دے اندر اس رشتے اور اس حوالے نال گزارشات کرنا چاہنا، اس ہستی مقدس دا، اس ہستی عظیم دا کہ جنوں حسنین دی اما جان کہا جاندا۔ میں تذکرہ کرنا چاہنا کہ جس نو زوجائے علی المرتضیٰ تے شیر خدا کہا جاندا۔ میں تذکرہ کرنا چاہنا کہ جس نو بنت محمد بنت رسول کہا جاندا صلی اللہ علیہ وسلم۔ میں ذکر خیر کرنا چاہنا کہ جس نو جنتی عورتاں دی سردار کہا جاندا۔ میری مراد اس تو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت و کردار دے حوالے نہ چند گزارشات کرنا چاہنا۔ سیرت فاطمہ دے حوالے نال چند معروضات تو ساڈے گوش گزار کرن دا ارادہ رکھنا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے نظرہ پا لئیے اور صاحب قرآن علیہ السلام دے فرامین بھی نوٹ فرمان دے جانا۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر نبی علیہ السلام نو مخاطب فرمایا اور اعلان کیتا کہ سونے اپنیاں گھر والیاں نو اپنیاں بیٹیاں نو اختلاف بھی واقعہ ہویا کہ کہن والے کہا کہ نبی دی تے بیٹی اکو سی۔ اللہ نے قرآن پاک دے اندر واحد دا سیگا نہیں جمع دا سیگا ازواج واسطے بھی تے نبی دیاں بیٹیاں واسطے بھی استعمال فرمایا۔ اے سپارہ بائی ہے تے سورت دا نام ہے سورہ احزاب۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ نے نبی دیاں بیویاں واسطے بھی جمع دا سیغہ بولیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیک وقت 9 بیویاں رہیاں نے یا 11 بیویاں بھی رہیاں نے۔ اللہ نے قرآن پاک دے اندر آپ علیہ السلام دی ازواج واسطے جمع دا سیغہ بولیا
اور آپ علیہ السلام دیا بیٹیاں واسطے بھی جمع کا سیگا بولیا، اور میرے آقا علیہ السلام دیا 4 بیٹیاں نے. کنیا بیٹیاں نے؟ آپ دیا 4 بیٹیاں نے، سیدہ ام کلثوم اور سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہما. یہ 2 بیٹیاں نے جنہاں کا نکاح بالترتیب یکے بعد دیگرے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا. اور آپ دی سب تو بڑی بیٹی جنہاں کا نام ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، جنہاں کا نکاح حضرت ابو العاص کے نال ہویا. اور ابو العاص پہلے شرک دے سر، لیکن بعد دے اندر جنگ بدر دے بعد انہاں نو میرے آقا علیہ السلام دے حق تے بیعت کرنا نصیب ہویا، اسلام لے آئے. اور حضرت زینب نے اپنی زندگی دے ایام ابو العاص دے گھر ہی گزارے نے. یعنی آپ دیا بیٹیاں سیدہ زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، 4 بیٹیاں نے مصطفیٰ علیہ السلام دی ہے. اللہ نے جمع دا سیگا نبی دیا بیٹیاں لے استعمال فرمایا. اللہ فرماتے نے کل ازواج کا، کل ازواج کا، اے میرے محبوب اپنی بیویاں نو فرما دیو کل ازواج کا و بنات کا. جے ایک ہی بیٹی مصطفیٰ دی ہوندی تے بنت دا لفظ بھی استعمال ہو سکدا سی. اللہ نے جمع دا سیگا فرمایا کل ازواج کا و بنات کا. اپنی بیویاں نو تے اپنیا بیٹیاں نو فرما دیو ونساء المؤمنین، تے عام مومنہ عورتاں نو بھی فرما دیو کی کہنا یدنین علیہن من جلابیبہن، اپنے چہرے کاج لو، اپنی چادراں نیویاں کر لو، اپنے سینے تے چہرے کاج کے رکھیا کرو. یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. اللہ نے نبی دیا بیویاں دا تے نبی دیا بیٹیاں دا تذکرہ مشترکہ فرمایا ہے. انہاں بیٹیاں چو آپ دی ایک لخت جگر سیدہ فاطمہ اور آپ دی جنی اولاد ہوئی ہے آپ دے بیٹے تے آپ دیا 4 بیٹیاں. ایک بیٹا ابراہیم جڑا اے الگ بیوی چوں پیدا ہویا، باقی ساری بیٹیاں تے سارے بیٹے اللہ نے سیدہ خدیجہ الکبریٰ چو میرے پیغمبر علیہ السلام نو عطا فرمائے. مرضیاں میرے مولا دیا کاموں کی والو اردا گرد تو آن والے پروانے ہو. سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی غم گسار بیوی آپ دی زوجہ محترمہ شیب ابی طالب دی قید وچوں 2.5-3 سال دا عرصہ گزار کے جدو قید وچوں باہر آئے میرے پیغمبر اپنے ساتھیاں دے ہمراہ اپنی بیوی سیدہ خدیجہ دے ہمراہ او خدیجہ کہ جیڑی نعمت جیڑی ناز و نام چپلی خدیجہ صحت مند خدیجہ کہ جدو 3 سال دا عرصہ شیب ابی طالب دی قید وچ گزارے ہیں. فرماتے نے کھان واسطے تے مکے والے بائیکاٹ ہی کر دیتا ہے، کھان نو شے کوئی نہیں لبدی، درختاں دے پتے توڑ توڑ کے کھا کے گزارا کر دے.
کہ سکے چمڑے پانی چ پیو کے اینو چوس چوس کے گزارا کر دے. صحت مند خدیجہ جدو 3 سال دے بعد اس قید وچوں باہر آئیاں نے تے سارا جسم ہڈیاں دا ڈھانچہ ہی بن چکا ہے. اللہ اللہ، لیکن اس کے باوجود اس عظیم عورت نے کدی میرے پیغمبر نو تانا نہیں ماریا، کدی آمینہ دے لال نو مینا نہیں دیتا کہ جناب میں تواڈے نکاح وچ آن تو پہلا لکھاں کروڑاں درم و دینار دی مالک ساں، تیرے نکاح وچ آ کے میں کھٹیا کیے. او میرے پیغمبر دی سوجے محترمہ خدیجہ جیڑی ہر حال وچ اللہ دی رضا تے صابر تے شاکر رہن والی خدیجہ، اللہ دی مرضیاں شیب ابی طالب دی قید وچوں نکلے اج تھوڑے ہی عرصہ زندہ رہیا نے تے جگاں دے پیر علیہ السلام کول چودائیاں دے کے اپنے آخرت دے سفر تے روانہ ہو جاندیاں نے. میرے آقا علیہ السلام سیدہ خدیجہ دی جدائی دے اندر میرے آقا صدمے نال چور نے. سیدہ خدیجہ دی جدائی دا صدمہ میرے پاک پیغمبر علیہ السلام نو بڑا ہی محسوس ہو رہا. آقا مسجد دے اندر تشریف لے آندے نے تے کر جلدی نہ نماز تو فارغ ہو کے چلے جاندے نے کہ فاطمہ دا کرمایا کرمایا چہرہ، مرجایا مرجایا چہرہ، کملایا کملایا چہرہ اپنی امی دی جدائی دے صدمے اندر فاطمہ پھول جیسی فاطمہ کملا کر کے رہ گئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام اج بیٹی فاطمہ نو سینے نہ لگا لیندے. آپ فرماندے فاطمہ کوئی گل نہیں، اللہ نو منظور ہی انج سی. فاطمہ نہ دل تے صدمہ لگاوے، اللہ دی مرضیاں ہی انج سے. او سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا مختلف روایات کے حوالے نہ اور بھی کئی روایات نے. ایک جنہ چو اے کہ حضرت فاطمہ نبی علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تو 5 سال پہلا پیدا ہوئی نے. اللہ اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اے پیاری لخت جگر فاطمہ، اللہ جتھے پیغمبر دی اے بیٹی لیٹی ہے اے دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے نے. اللہ اللہ، غور کر دے جایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری لخت جگر فاطمہ جدے نا میرے آقا انیاں محبتاں فرما دے، آقا اینا پیار کر دے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا. اور حدیث پاک دے الفاظ بھی نوٹ کر کے لے جاؤ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اے دنیا جہان دے لوگوں سن لا. حضرت مسور اس روایت دے راوی نے بخاری اور مسلم دے اندر روایت موجود ہے. الفاظ سنو، فرمایا وَعَمِلْ مِسْوَرَ ابْنِ مَخْرَمَ قال ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فاطمہ بزوۃ منی ومن ابغضنی وفی روایت یریبنی ما ارابها ویوصینی ما ازاها متفق علیہ. میرے آقا علیہ السلام دے صحابی راوی نے حضرت مسور بن مخرمہ روایت کر دے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرما دے نے فاطمہ تو بذات منی،
بیٹیاں والے دھیاں والے ہر باپ نو بیٹیاں پیاریاں ہوندیاں نے، ہر باپ نو بچے پیارے لگدے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام بھی فرما رہے ہیں فاطمہ تم بذات منی، اے لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ تو بذات منی، فاطمہ میرے جگر دا گوشہ ہے، فاطمہ تو بذات منی، فاطمہ میرے جسم دا ایک حصہ، فمن ابغضنی، اور جن نے فاطمہ نو ناراض کیتا اونے محمد نو ناراض کر چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم، یا فرمایا شریبنی ما اراد ویوسینی ما اللہ، جن نے میری فاطمہ نو دکھ دیتا انہیں انج سمجھو کہ میں محمد نو دکھ دیتا ہے، جن نے میری فاطمہ دا دل دکھایا انہیں انج سمجھو میں اللہ دے نبی دا دل دکھایا۔ او فاطمہ کون فاطمہ کہ جنوں میرے آقا علیہ السلام اپنا جگر گوشہ کہہ رہے ہیں، کون فاطمہ جنوں نبی اپنے دل دا ٹکڑا کہہ رہے ہیں، اور سونے کون فاطمہ اللہ کہ جدے ویڑے میرے مصطفیٰ داخل ہوندے نے تے فاطمہ اٹھ کے کھلو جاندیاں نے، اپنے ابو جی دا استقبال کردیاں نے، نالے ابو جی دا متھا چوم لیندیاں نے، تے جدو میرے آقا علیہ السلام دے ویڑے سیدہ فاطمہ داخل ہوندیاں نے، میرے آقا بیٹی دے پیار وچ آ کے، بیٹی دی محبت وچ آ کے میرے نبی اٹھ کے کھلو جاندے تے اپنی بیٹی فاطمہ دا متھا چوم لیندے، آقا اپنی فاطمہ دی پیشانی چوم لیندے، نال اپنے کلیجے نہ لگا لیندے، اولاداں والے اولاداں دا پیار اولاداں دیا محبت ہے، میرے آقا علیہ السلام نو بھی تے ہے۔ میں ایک دفعہ میں جگہ دے پیر علیہ السلام انج تشریف فرمان، حضرت حسن آ گئے، حضرت حسین آ گئے، میرے آقا علیہ السلام نے انہاں دعا اپنے نواسیاں نو، انہاں دعا اپنے دوتریاں نو آقا نے اپنی جھولی اندر بٹھا لیا ہے۔ میرے آقا کدی حسن نو چوم دے نے، کدی حسین نو چوم دے نے، کدی حسن دے بوسے لا رہے نے، کدی حسین دے بوسے لا رہے نے۔ کون ایک بندہ بیٹھا آندا سرکار تسی بھی بچیاں نال اتنا پیار کردے ہو، میرے تے اینے بیٹے نے میں کدی کسے نو نہیں چومیا، کدی کسے نال اتنا پیار نہیں کیتا۔ تے میرے آقا فرماندے نے سج میں جے تیرے دل وچوں رب نے محبتاں کڈ لئیاں نے تے میرا کی قصور ہے، ماپے تے اولاداں نال پیار کریا ہی کردے میں۔ اس واسطے دوستو کون فاطمہ جنوں میرے آقا علیہ السلام اپنے دل دا چین کہہ رہے ہیں، کون فاطمہ جنوں دل دا سرور کہہ رہے ہیں، کون فاطمہ جنوں میرے آقا علیہ السلام اپنا جگر گوشہ فرما رہے ہیں، اور کون میرے پیغمبر علیہ السلام دی فاطمہ جدی عظمت شان اے وے میرے پاک پیغمبر علیہ السلام آخری ویلا آقا علیہ السلام دنیا دا سفر کلوز کر رہا ہے، اپنے رب نال ملاقاتاں دیاں تیاریاں کردے میں تے جگہ دے پیر علیہ السلام انج پانی دا پیالہ بھر کے اپنے قریب ہی رکھیا ہویا ہے۔ حضرت پاک پیغمبر انج پانی وچ اپنا ہاتھ مبارک ڈال دے میں اپنے چہرے نبوت تے مل لیندے میں، پھر پانی چ ہاتھ پاندے میں، پھر چہرے تے مل لیندے میں۔ بیٹی فاطمہ کول بیٹھیاں اے سارا منظر ویکھ رہیاں میں، نہ رہ سکیا نہ برداشت کر سکیا، عرض کر دیا نے واہ کارا واہ واہ کارا واہ، ہائے اج میرے ابو نو کنی تکلیف ہے، واہ کارا واہ
اج میرے ابو نو کنی پریشانی ہے کنی تکلیف ہو رہی ہے تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام انہاں موت دیاں غشیاں دے ویلے وی آقا نے اکھ کھولی اپنی پیاری بیٹی فاطمہ نو سینے نال لگا لیا آ فرماندے نے پتر فاطمہ نارو اج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے اے میری بیٹی ہے فاطمہ پتر نارو اج دے بعد کوئی تیرے ابو نو گالیاں نہیں کڈے گا اج دے بعد کوئی تیرے ابو نو پتھر نہیں مارے گا پتر نارو اج دے بعد کوئی تیرے ابو تے گندیاں اوجریاں نہیں سٹے گا فاطمہ بیٹی نارو اج دے بعد کوئی تیرے ابو نو زخمی نہیں کر سکے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے بیٹی فاطمہ اپنے قریب کیتا آپ نے کان وچ ایک گل آکھی تے بی بی فاطمہ رو پئی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹی نہ رو نہ پریشان ہو اور ذرا اپنے قریب بلایا میرے محبوب نے بیٹی فاطمہ دے کان اندر رازدارانہ کا اور گفتگو فرمائی بیٹی فاطمہ روندیاں روندیاں مسکرا پیندیاں نے کسے ویلے بی بی عائشہ نے بیٹھے پوچھ لیا اے فاطمہ بیٹی کی گل سی جدو جگہ دے پیر علیہ السلام دنیا تو رخصت فرما رہے سے آقا نے تیرے کان نال منہ لا کے ایک گل کیتی بیٹی تو رو لگ گئی پھر گل کیتی تے تو ہس گئی بیٹی گل کی سی عرض کر دیا نے امی جی جدو حضور نے میرے کان نال منہ لا کے تے گل کیتی نا پہلی دفعہ آپ نے فرمایا بیٹی فاطمہ ہن میریاں تیریاں جدائیاں دے ویلے قریب آ گئے نے بیٹی فاطمہ ہن میں تینوں جدائیاں دے کے دنیا تو جا رہا ہاں تے جدوں میرے ابو جی نے دوبارہ مینوں اپنے قریب بلایا ابو جی نے فرمایا سی پتر نہ رو اللہ ذل جلال دی قسم ہے دیکھ لو باپ بیٹی دا پیار پتر فاطمہ نارو سب تو پہلا میریاں تیریاں ملاقاتاں ہی ہون گیاں سب تو پہلا تو ہی مینوں ملیں گی اللہ اللہ اور پھر پتہ جے میں کاموں کی والے اور کم از کم بہت نہیں 6 مہینے مر کے بی بی فاطمہ کڈے لوگ آدھے نے جدن مصطفیٰ دنیا تو چلے گئے 6 مہینے فاطمہ دنیا تے زندہ رہی نے کدی کسے نے فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا کدی کسے نے فاطمہ نو مسکرا دیا نہیں ویکھیا اور یار کیویں فاطمہ ہسے کہ جدا ابو محمد ہی دنیا تو چلا جائے صلی اللہ علیہ وسلم کون فاطمہ تو زہرا اللہ کروڑا رحمت نازل فرما اللہ نبی دیا بیٹیاں نبی دیا زواج مطہرہ جتھے جتھے لیٹیاں نے اللہ اپنی رحمت دیا کروڑا برخہ نازل فرما دے میرے بھائیو میرے برادر ذرا غور کر دے جانا اور نوٹ کر دے جانا کہ کون فاطمہ تو زہرا نے اللہ دیا مرضیاں بی بی خدیجہ دنیا تو رخصت فرما گئی نے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر فاطمہ آپ جوانی دی منزلہ وچ قدم رکھے میں جوانی دی منزل نو پہنچی میں تے اپنے دل دی گل میں ایک دن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کول آئے آ کے عرض کر دے میں اللہ دے نبی جی میں چاہنا وا میرا تہاڈا رشتہ مضبوط ہو جائے اور مضبوط ہو جائے محبوب میں فاطمہ نال نکاح کرن دا خواہش مند ہے تے میرے آقا علیہ السلام چپ جا کر گئے آ فرماندے میں ابو بکر فاطمہ دے مسئلے چ میں اللہ دے حکم دا انتظار کر رہا ہوں
ابو بکر فاطمہ دے مسئلے اندر میں اللہ دے حکم دا انتظار کر رہا ہوں، یعنی میں اپنی مرضی نو کچھ نہیں کہہ سکتا۔ ابو بکر ایتھوں اٹھے تے جناب فاروق اعظم نو مل رضی اللہ تعالی عنہ، کہنے لگے ابو بکر حضرت عمر نو عرضاں کیتیاں، اے عمر میں اپنی خواہش تے تمنا دا اظہار آمنہ دے لال علیہ السلام نو جا کے کیتا۔ آقا نے خاموشیاں اختیار کیتی ہیں تے آپ نے فرمایا سی ابو بکر میں اللہ دے حکم دا منتظر ہے۔ حضرت عمر کہنے لگے ابو بکر انج لگدا ہے حضور نے چٹا ننگا تے نہیں ویسے تینوں جواب دے دیتا ہے۔ حضرت ابو بکر کہنے لگے عمر چلو پھر انج کر تسی ذرا اپنا پیغام نکاح بھیجو، آقا دی بیٹی جوان ہے، آپ نے رشتہ تے کرنا ہی کرنا ہے، بیٹیاں دے رشتے کرن چ لوگ پریشان ہو جاندے نے، عمر تو آقا کولو بیٹی دا رشتہ طلب کر لے۔ حضرت عمر چلے گئے رضی اللہ تعالی عنہ، عرض کردے نے محبوب میں فاطمہ دے نکاح دا خواہش مند ہے۔ آپ فرماندے نے عمر میں اللہ دے حکم دا منتظر ہے۔ آپ نے خاموشیاں اختیار فرما لیا نے، پتہ لگا سمجھ آ گئی، ابو بکر نو بھی جواب مل گیا ہے، میرے عمر نو بھی جواب مل گیا ہے۔ اے دوویں ساتھی ویکھ لے تو تے لڑائیاں پا دتیاں نے، تو تے جھگڑے پا دیتے نے یار، تو تے اختلاف پیدا کر دیتے نے، تو تے انہاں نو آپس وچ دشمن تے ویری بنا دیتا ہے۔ حالانکہ میرا یہ دعویٰ ہے کہ اللہ ذوالجلال دی قسم ہے وہ سارے بھائی بھائی نے، اور میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا، رحماء بینہم دی تصویر نے، آپ کے سارے صحابہ آپس وچ رحم دل نے، پر نبی دے چارے یار تے آپس وچ شیر و شکر نے۔ کوئی لڑائی بولو، کوئی لڑائی آپس کوئی لڑائی نہیں، کوئی دشمنی نہیں، کوئی ویر نہیں، کوئی عداوت نہیں۔ آج میرے علی نہ ابو بکر دی عداوت ہوندی، میرے فاروق دی دشمنی ہوندی تے ابو بکر نبی دی بیٹی واسطے علی دے رشتے دی کوشش کر سکدا؟ یہ دونوں اکٹھے ہو کے نال حضرت سعد رو لیا رضی اللہ تعالی عنہ، یہ تین ہی آ گیا تے آ کے لب دے علی نو لب لیا رضی اللہ تعالی علی المرتضی نو تلاش کر دیا جا لبا ایک جگہ تے علی اپنا اونٹ پہ چراندے نے تے تین ہی جا کے ملے، آندے نے علی ساڈا دل کر دے تو آقا کولو بیٹی فاطمہ دا رشتہ طلب کر لے۔ حضرت علی آندے نے او میرے تے پلے ہی شے کوئی نہیں، نبی دی بیٹی دا رشتہ تے میرے پلے شے کوئی نہیں، رشتہ لواں منگا تے کیڑے منہ نال منگا۔ کہن لگے علی اللہ بہتریاں کرے گا، ایک بار علیہ السلام دی طرف ٹور دیتا ہے، انج میرے محبوب علیہ السلام بیٹھے نے، علی المرتضی بھی لاگئی جا کے بیٹھ گئے اور خلاف عادت چپ چپ سہمے سہمے شرمائے لجائے بیٹھے نے تے میرے آقا علیہ السلام خود ہی گفتگو دا آغاز فرمایا۔ آپ فرماندے نے علی خیر تے ہے نا، آج بڑا شرمایا نظر آ رہا ہے۔ عرض کردے نے محبوب میں فاطمہ دے رشتے دا خواہش مند ہے، جے تسی پسند فرماؤ علی نو اپنیاں فرزندیاں وچ شامل فرما لا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے مرحبا اے میرے علی پیارے جی آیا نو، میں دس دیاں گا تینوں۔ علی المرتضی باہر نکلے، ساتھیاں نے پوچھے علی سنا کی بنے آئی ہے؟ عرض کردے نے آقا نے گل تے کوئی نہیں دسی، مرحبا جی آیا نو کیا ہے؟ کہنے لگے جے نبی نے انج فرما دیتا ہے اے دا مطلب
علی تیرے لئی نبی نے رشتے دا ہاں کرن دا اعلان کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایتھوں فارغ ہوئے بیٹی فاطمہ دے قریب چلے جاندے نے، اج بیٹی فاطمہ دے سر تے ہاتھ رکھیا، آپ فرماندے ہون گے بیٹی اے کام تے ماما دے کرن والے نے، پر پتر فاطمہ مرضیاں میرے مولا دیاں، خدیجہ ہندی اے ساریاں ڈیوٹیاں آپ ہی سر انجام دے لیندی، بیٹی فاطمہ میں تیرا ابو علی نال تیرا رشتہ کرن لگا وا، بیٹی فاطمہ دے منظوری تے مینوں دس دے۔ اللہ اللہ سیدہ فاطمہ خاموش رہ گئی ہے۔ میرے آقا علیہ السلام نے قانون بنا دیتا ہے کہ کمواری بیٹی کولو اجازت لئی جائے، جے خاموش ہوئے تے او دی خاموشی رضامندی بن جاندی ہے۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دا نکاح جناب علی شر مرتضی رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا ہے، تے جہیز جیڑا بنایا گیا ایک چکی ہے، کوئی ایک بستر کھجور پتے بھرے گئے میں، کوئی لمبا چوڑا سامان نہیں، کوئی لمبا چوڑا جہیز نہیں، جیڑا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو ملیا نکاح کر دیتا گیا۔ میرے آقا علیہ السلام نے رشتی دا ارادہ فرما لیا، آپ فرما دے نے اے ام ایمن ام سلیم میری فاطمہ نو تیار کر چھڑو، تے تیار کر کے علی دے کرے بھیج چھڈو، میری تواڈی پیاری اما جان سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں نو تیار کیتا جا رہا ہے۔ تیاریاں ہے ہی کیس توتا ایک سوٹ کپڑیاں دا پہنایا جا رہا ہے، تے انج نبی دیاں ساریاں بیویاں اکٹھیاں نے، نبی دیاں ساریاں بیویاں فاطمہ دے اردا گرد جمع کھلوتیاں نے، تے کھلوتیاں اے ہوئی تے موقع ہوندے نے کاموں کی والے ہو جتھے اپنے دیاں یاداں ہوندیاں نے، اے ہوئی موقع ہوندے نے جتھے یتیماں نو امی یاد آوندی ہے، اے ہوئی موقع ہوندے نے جتھے باپ یاد پیندے نے، اے ہوئی تے موقع ہوندے نے جتھے ماں جمے ویر یاد پیندے نے۔ او جیڑی بیٹی اپنے سسرال جا رہی ہے ماں دی کمی یا تے ماں سمجھ دیئے یا سسرال جان والی بیٹی سمجھ دیئے، اج نبی دیاں بیویاں فاطمہ دے اردا گرد گھیرا پایا، تے اچانک ہی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب علیہ السلام دی زوجہ محترمہ نہ ہی کنٹرول کر سکیاں، آپ فرماندیاں نے فاطمہ کاش اج خدیجہ ہوندی، فاطمہ خدیجہ اج آ تیرا سنگار کر دی، اج آ تینوں اپنے ہتھی کپڑے پہناندی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اینی گل زبان تو کہن دی دیر سی، جگاں دے پیر جڑے بڑے ہی صبر کر کے پھردے سر آپ دے صبر دے بندن ٹوٹ جاندے نے، تے بیٹی فاطمہ نو سینے نہ لگا کے میرے پیغمبر دیاں اکھاں سون پادوں دی طرح برس پیندیاں نے، میرے پاک پیغمبر روئی جا رہے ہیں۔ آپ فرماندے نے فاطمہ پتر میں خدیجہ دیاں کمیاں پوریاں تے نہیں کر سکدا، ہاں جے خدیجہ ہوندی اج اپنی خوشیاں دا اظہار کر دی۔ فاطمہ گل تے واقعی ام سلمہ دی ٹھیک ہے، اکثر بیٹھیا میری خدیجہ آندی ہوندی سی محبوب مینوں انج لگدا جویں میں فاطمہ دی شادی نہیں ویکھ سکاں گی۔ جی میں دکھی ماواں بیٹھیا بیمار ماواں لاچار ماواں آندیاں نے میرے بیٹے دی شادی جلد کر دیو،
میں یہ سر تے سیرا ویکھنا چاہنی ہاں، میرے بیٹے دی جلدی شادی کر دیو، میں یہ اولاد ویکھنا چاہنی ہاں۔ بیٹی فاطمہ خدیجہ دی ہوندی سی، محبوب شاید مینوں فاطمہ دی شادی کرنا نصیب نہ ہوئے، اللہ میرے بھائی میرے برادر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی بیٹی نو علی المرتضی دے لڑ لا دیتا ہے، اج گھر دے ویڑے انگار کڈ کے علی دے ہاتھ وچ فاطمہ دا ہاتھ دے دیتا ہے۔ آپ فرماندے نے فاطمہ پتر میں اپنے خاندان دے بہترین شخص نو تیرے شوہر واسطے منتخب کیتا۔ فاطمہ ویکھی کتے علی دیاں غریبیاں ویکھ کے اللہ دا شکوا نہ کر بیٹھی، فاطمہ ویکھی علی نو شکایت دا موقع نہ دیوی تے نال فرماندے نے علی میرا انتظار کرے اج میں بھی چکر لگاواں گا۔ میرے آقا علیہ السلام عشاء دی نماز ادا فرما کے جناب علی المرتضی دے گھر تشریف لے گئے۔ آپ نے پانی والا ایک برتن منگایا، آپ نے کلی کر کے اس پانی چ پا دیتی۔ جگاں دے پیر علیہ السلام نے علی نو بلایا، آپ نے اس پانی دے چھٹے علی دے کندھے تے مارے، علی دے سینے تے مارے۔ پھر بیٹی فاطمہ نو بلایا، آپ نے علی مرتضی دے بعد فاطمہ دے کندھے تے آپ دے سینے تے چھٹے مارے۔ محبوب نے دعاواں دتیاں، آپ اللہ دے حوالے کر کے اپنے گھر تشریف لے آتے ہیں۔ او لوگوں کون فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جڑی میرے پیغمبر علیہ السلام دل دا چین تے سکون فاطمہ، پھر نبی علیہ السلام دی انہاں نصیحتاں تے وصیتاں فاطمہ نے اپنے لاڑ نال بن لیا، اپنے پلے بن لیا ہے۔ ایک دن جناب علی گھر آئے، آپ فرماندے نے فاطمہ کوئی کھان واسطے چیز ہے کہ نہیں ہے؟ عرض کر دیا نے سرتاج میں تے آپ 3 دنوں دی بھوکھی بیٹھی ہوں، کھان واسطے چیز کتوں آئے؟ آپ فرماندے نے فاطمہ پھر مینوں دسے ہی نہیں ہو، مینوں آگاہی نہیں ہو کیتا۔ تے سیدہ فاطمہ فرماندیا نے علی جی گھر دے ویڑے نکل دیا، میرے ابو جی نے فرمایا سی فاطمہ علی غریب اے کولو مطالبے کر کے علی نو شرمندہ نہ کری۔ بیٹیاں والے بیٹیاں وسان دے ول بھی میرے مصطفیٰ نہیں دسے صلی اللہ علیہ وسلم۔ ماپے بیٹیاں نو جنم تے ضرور دیندے نے، لیکن مقدر تے قسمت اے تے عرش والا رب ہی بنان والا۔ کیڑی ماں تے کیڑا باپ ہے جیڑا اے آکھے کہ میری اولاد تے میری بیٹی دکھی ہوئے؟ اللہ اللہ مینوں یاد آیا ایک دن گلی چوں گزر دیا، حضرت شیخ فرما نے استاد محترم دسیا کہنے لگے ایک دن گلی چوں گزر دیا اچانک ہی میں انج ایک بی بی ایک وڈیری جی عمر دی اماں تے ایک دی معصوم جی بیٹی جوان بیٹی میں کولوں دی لنگیا تے ماں دے سر تے انج دستے شفقت رکھ کے نالے رو پئی، نالے آندی ہے پتر میں تینوں جنم تے دیتا ہے، مقدر تیرے رب نے بنائے نے۔ تے میں مڑ کے ویکھیا تے مارو کے آندی ہے حضرت جی اے میری بیٹی دکھی بڑی ہے جن مینوں بھی دکھی کر دیتا۔ میرے بھائیو اولاداں دیاں قسمتاں عرش والے نے بنائیاں نے، اللہ سارے دیاں بیٹیاں نو اپنے اپنے گھر آرام نصیب فرما۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، کون فاطمہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک دن آئی ہے، حضرت علی کہنے لگے فاطمہ انج کر جا حضور دے کول مال غنیمت کافی آیا تے جا کے عرض کر ابو جی کوئی خادم کوئی لونڈی کوئی غلام مینوں بھی دے چھڑا۔ سیدہ فاطمہ چلیاں گئی ہیں تے کول بہ گئی ہیں
تے گل کرن نو ہمت نہیں پی رہی. بس ویکھ کے ابو جی نو واپس آ گئی نے. حضرت علی کہن لگے فاطمہ آخری کہن لگی علی میرا حوصلہ ہی نہیں پیا. آپ پھر فرماندے نے آپ پھر دوویں جنے ہی چلنے آقا نو جا کے عرض کرنے خاوند تے بیوی دوویں ہی میرے پیغمبر دے کول چلے گئے. عرض کردے نے محبوب سونیا محنت کر کر کے فاطمہ تھک جاندی ہے. سارا دن چکی پی پی کے اے ہتھاں تے چھالے پہ جاندے نے. سونیا پانی ٹو ٹو کے ابو جی میرے جسم دے موڈیا تو کپڑے پھٹ گئے میں. اچھا اللہ فرماندے نے ابو جی 3 میلا کو شاہ عثمان غنی دا 3 میلا کو شاہ عثمان غنی دا جتوں پانی بھر لیا کرتا پھٹ گیا موڈیا اتوں مشک کتے میں جاواں. ابو جی چکی پیندیا ہاتھاں تے چھالے بہ جاندے نے. ابو جی کوئی لونڈی دے دیو کوئی نوکر ملازم غلام ہی دے چھڑو تاکہ مینوں کم کروان وچ آسانی رہے. واہ سونیا میں تیری عظمت تو صدقے جاواں حکمرانوں واسطے سیاستدانوں واسطے میرے پیغمبر نمونہ بن کے آئے نے. اور ایتھے تے ہر آن والا سب تو پہلا اپنا گھر بھردا اور ایتھے تے کوئی 1 سال MP ہو جائے آن والیاں نسلاں رہ کے کھاندیاں نے. ساری کائنات دا تاجدار ہے اور دکھی بیٹی دروازے تے آ کے بیٹھی ہے. آ کے آندیاں نے ابو جی کوئی غلامی دے چھڑو. آپ فرماندے نے فاطمہ آ مسجد نبوی وچ آن والے دور دراز دے طالب علم اصحاب صفا فرمایا فاطمہ جے میرے کول کوئی ہوئے تے تیرے نالوں اے زیادہ حقدار نے. فاطمہ تیرے نالوں بیٹی یا بیٹی فاطمہ تیرے نالوں علم حاصل کرنے والے زیادہ حقدار نے. انج کرنا بیٹیے انتظار کر اللہ کو مدد منگیا کر. اے دوویں جی افسردہ پریشان پریشان ویلے ہی واپس آ جاندے. ایتھے ہوندا کچھ دا ساڈے ورگا ہوندا پیو تیرا رہ بھی کتے ایڈا چل کے گیا انہیں سانو باوجود ہوندے ویلیا موڑ دیتا جا تو بھی اپنے پیو دے ویڑے ہی چلی جا. نونا دا اے علی مرتضی ہے کہ جدیاں تربیتاں محمد مصطفیٰ نے کی دیا صلی اللہ علیہ وسلم. دوویں جی مایوس چلے گئے. عشاء دی نماز پڑھائی میرے آقا نے تے نماز پڑھا کے آقا فاطمہ دے کرے چلے گئے. تے ویکھیا ایک پھٹی پرانی چادر اتنے لے کے فاطمہ لیٹی ہے. پیر کج دیے تے سر ننگا ہو جاندا ہے. سر کج دیے تے پیر ننگے ہو جاندے نے. آپ تشریف لا گیا. فاطمہ جلدی نہ اٹھن لگیاں. علی اٹھن لگے. آپ فرماندے نے لیٹے رہو. علی جی آقا. فاطمہ جی ابو جی. فاطمہ پتر اج گئے سونا میرے کول کوئی غلام لین واسطے. فاطمہ پتر تیرے ابو دیاں مجبوریاں نے میں کیویں دنیا دا مال تانوں دے چھڑا. اے میری بیٹی تھک جانی ہے میں کم کر دے جی ابو جی تھک جانی ہے. آپ فرماندے نے فاطمہ رات جدو سون لگے نا 33 وارا سبحان اللہ پڑھ لیا کر. 33 وارا الحمدللہ پڑھ لیا کر. 34 وارا اللہ اکبر پڑھ لیا کر. اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور فرما دیں گے. لوکانو لونڈیاں دیتیاں جا رہی نے. لوکانو غلام دیتے جا رہے ہیں. لوکانو درم و دینار دیتے جا رہے ہیں. اور گھر دی واری آئی تے گھر وظیفے نالی کم سارے ہزارے آئے. کون؟ فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ جنہاں نے کدی بھی اپنے شوہر علی دا شکوا کیتا. ایک دن گھر چ رہندے ہیں اختلاف ہو جانا کوئی بڑی گل نہیں. دو اجیاں دا آپس اختلاف ہو گیا.
تے حضرت علی ناراض ہو کے چلے گئے. حضور آئے, فاطمہ پریشان نے, فاطمہ بیٹی خیر ہی ہے؟ ابو جی علی ناراض ہو کے کتے باہر چلے گئے نے. فرمایا پھر پریشان نہ ہو, میں پتا کر کے آنا, علی نو لب کے لے آنا. میرے آقا ٹر پے تے سیدھے مسجد نبوی چلے گئے. کتنے چلے گئے؟ ساڈا بڈھا بھی گواچے تے سین میں لبدا, ساڈا بڈھا بھی گواچے تے حکے تو لبدا, حکے دے سامنے بیٹھا لبدا. اور میرے پیغمبر نو اپنے داماد دے بارے اتنا ہی یقین ہے, اور علی جے لڑکے بھی گیا تے سوائے مسجد دے کتے جا ہی نہیں سکتا. آقا مسجد چلے, جا ویکھیا اج مسجد نبوی دے کچے فرش تے علی سرانے باندھے کے ستے. میرے آقا علیہ السلام کیا آپ نے اج ہاتھ ماریا, ہلایا, آپ فرماتے نے کم یا ابت تراب. اج علی نو اٹھایا رضی اللہ تعالی, نالے علی دے کپڑے چاڑے میرے مصطفیٰ نے. اور علی پتر بھی تے بن گیا نبی دا, داماد کوئی سمجھے تے پتراں نالوں بھی ود ہوندے نے. سیانے آندے نے دھی دے دتی ہے تے باقی رہ کی گیا ہے. اللہ اللہ, میرے آقا علیہ السلام دے چاچے دا بیٹا بھی علی, نبی دا داماد بھی علی. میرے آقا علیہ السلام اج نالے علی دے کپڑے پہ چاڑ دینے, نال فرما دینے کم یا بترا, او مٹی دیا پیوا آ کی سارے کپڑے خراب کر لے, چل اٹھ گھر چلیے. میرے آقا علیہ السلام علی نو گھر چھڈ کے فاطمہ بی بی نہ صلح کروا کے دعا جیاں دی میرے آقا واپس نکلے. چہرہ حشاش بشاش نظر آ رہا ہے. کہنے والا عرض کردہ محبوب گئے تے بڑے پریشان سو, آئے مسکران دے, اور فرمایا دنیا دے بہترین جوڑے دی میں صلح کروا کے آئے. کون؟ فاطمہ رضی اللہ تعالی عنہا. لوگوں بیٹیاں دی تربیت انج دی کریا کرو, سسرال جا کے اگر وادی کاٹی ہو جائے گل گل نال بیٹیوں, گل گل نال ماپیاں نو شکایت نہ کریا کرو. تے ماپیو گل گل نال داماد دے نوٹس نہ لیا کرو. نکیاں موٹیاں گلاں ماپیاں نو چاہیے انجی دبا دتیاں. اللہ اللہ. اور یہ نا مولا نے بھی بڑے پیارے انداز میں ایک گل سمجھائے, فرما دے نے بیوی سو جو خامد نو رکھے راضی. میریو ماں, میریو بہنوں, بیٹیوں سنا تے اپنے پلے بن کے لا جا. بیٹی سو جو خامد نو رکھے راضی, بیٹی سو جو خامد نو رکھے راضی. منے اس دے سب اشارے نو, منے اس دے سب اشارے نو. کلی خامد دی نو محل سمجھے, کلی خامد دی نو محل سمجھے. ویکھے نہ کسے دے چبارے نو, تے مان ٹر دیا تینو مت دیندی. مان ٹر دیا عقل مند ماوا, سیاضیاں ماوا, مان ٹر دیا تینو مت دیندی. نیتیے میری اس گل دا خیال رکھی, نیتیے میری اس گل دا خیال رکھی. جڑی جگہ تے خامد تیرا پیر رکھے, جڑی جگہ تے خامد تیرا پیر رکھے, تیے اوتھے اپنے سر دے وال رکھی. جے بیٹیاں نو آپ درس دے کے کلے گی میری مائے, تے پھر بیٹی اجڑ کے نہیں آ کے تیرے بوئے تے بوے گی. اللہ نو انج منظور نہ ہوئے. ماں اپنے بیٹی نو نصیحت تے کر دیے, جڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اس جگہ تے سر دے وال رکھی. تے بیٹی شکر رب دا کر دی رہی ہمیشہ.
نشکری قدم قدم تے نک. میرے آقا نے فرمایا میں جہنم چ ویکھیا بہتیاں عورتاں سڑ رہی نے. آقا او شرک کر دیا نے؟ فرمایا نہیں، او خامدان دی نشکری بہتی کر دیا نے. تے ماں اپنی بیٹی نو نصیحت پہ کر دیے شکر رب دا کری ہر حال اندر، نالے اپنا آپ سنبھال رکھی. جیڑی شعیب دی بیٹی نے چال چلی، جیڑی شعیب دی بیٹی نے چال چلی، تو زمین تے تیے او چال رکھی. نبی شعیب دی بیٹی زمین تے چل دیے، اللہ آسمان تو کہہ رہا اے میرے سونے محبوبہ اعلان فرما دیا اے شعیب نبی دی بیٹی اللہ جتھے لیٹی 1 کروڑ رحمتاں نازل. وجاءت إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاء وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. کون؟ فاطمہ رضی اللہ تعالی. ایک دن میرے آقا علیہ السلام نو پتہ لگا فاطمہ بیمار ہو گئی نے. نال ایک ساتھی، نال ایک دوست صحابی ہے. میرے آقا نے ہاتھ بڑھیا تے جا بیٹی فاطمہ دا بوہا کھڑکایا، بیٹی دا دروازہ کھٹکھٹایا، اندروں عرض کر دیا نے کون؟ میرے آقا فرماندے نے فاطمہ میں تیرا ابو محمد آیا ہوا. بیٹی نال میرے ایک ہور بندہ ہے، اجازت دے تے اندر آ جائیے. اللہ اللہ مرضی مولا تیریاں نے. میرے آقا علیہ السلام دی مجبور بیٹی عرض کر دیا نے ابو جی تہاڈی بیٹی کول تے چہرہ چھپان واسطے چادر بھی کوئی نہیں. ابو جی چہرہ چھپان لئی غیر محرم مرد تو پردہ کرن لئی ابو جی میرے کو چادر کوئی نہیں. میرے آقا علیہ السلام نے اپنی نبوت والی چادر انج اندر سٹی، فرمایا بیٹی فاطمہ پردہ کر لے. پردہ کیتا. میرے آقا علیہ السلام ساتھی سمیت اندر تشریف لے گئے. حضور فرماتے نے بیٹی خیر تے ہے میں آدیا نے ابو جی اج چوتھا دن کھان شے کوئی نہیں لبھی. ابو جی حسن حسین تڑپ تڑپ کے روندے نے. ابو جی میرے کو برداشت نہیں ہوندا، میں اپنی بھوک پیاس تے سہ لینی ہے. حسن دیاں چیخاں میرے کو برداشت نہیں کیتیاں جاندیاں. میرے آقا علیہ السلام بیٹی نو سینے نال لگا لیا. جیڑا نبی طائف وچ پتھر کھا کے نہیں سی رویا، جیڑا نبی بدر دے احد دے میدان وچ دشمناں دے تیر کھا کے نہیں سی رویا، گندیاں اوجریاں اپنے جسم تے سٹوا کے جڑا نبی نہیں سی رویا، آج مجبور بیٹی نو سینے نہ لگا کے نبی رو پیا. آپ فرماتے نے بیٹی فاطمہ پتر نہ رو، آج تیسرا دن ہے تیرا ابو بھی تے بھوکا ہے. اے لوگوں نبی جنوں رب آکھے محبوب جے اشارہ کرے تے میں احد پہاڑ نو تیرے لئی سونے دا بنا چھڑا. آپ فرماتے نے بیٹی فاطمہ نہ پریشان ہو پتر، اللہ دی رضا تے راضی ہو جا. اللہ تینوں عورتاں جنتیاں دی سردار بنا دیتا ہے. لوگوں کون فاطمہ؟ میرے آقا علیہ السلام دی لخت جگر فاطمہ، آپ دی نور نظر فاطمہ، آپ دے دل دا چین فاطمہ، آپ دے دل دا سکون فاطمہ. آقا دنیا تو تشریف لا گئے نے 6 مہینے نہیں اجے گزرے. ایک دن سیدہ فاطمہ بیماری دی حالت دے اندر نے حضرت علی باہر محنت مزدوری واسطے چلے گئے نے. سیدہ فاطمہ نے
امیس نو بلایا، فرماندیاں نے میرے لیے ذرا پانی گرم کرو نا، پانی گرم کیتا گیا، فرماندیاں نے میں غسل کر لے، آپ اپنے ہاتھی غسل کر دیا نے، ابن سعد والا لکھ دے آپ اپنے ہاتھی غسل کر دیا نے، ویڑے وچ منجی ڈھوائی آپ ہی لیٹ جاندیاں نے، فرماندیاں نے شاید ہن میرا دنیا تو جان دا ویلا آ گیا ہے، انج سجے کھبے حسن تے حسین معصوم بچے ہون گے، آندے ہون گے امی کلیجے نہ لگانا، تے سیدہ فاطمہ اپنے بیٹے حسن نو اپنے بیٹے حسین نو اپنے سینے نہ لگاندیاں ہون گیاں، آندیاں ہون گیاں حسن حسین رج رج کے امی کہہ لو، شاید اس تو بعد امی نظر نہ آئے، اج رج رج کے امی امی کہہ کے کلیجے ٹھنڈا پا لو، اللہ دی قسم ماں دا لفظ ایسا جدے وچ سارے جگ دیاں محبتاں نے، ماں دا لفظ ایسا جدے وچ سارے جگ دی مٹھاس ہے، اے حسن وے حسین پتر رج رج کے امی کہہ لو، شاید اس تو بعد تہاڈی امی تہاڈے نال ملاقات نہ کر سکے، ادھر علی آ گئے رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ، ویکھیا آ فرماندے نے فاطمہ کی کرنی ہے بھئی، آپ رونی ہے بھئی، معصوم حسن تے حسین نو روا رہی ہیں، آندیاں نے علی جی میں دنیا تو ٹر جاواں تے میرا جنازہ رات دیاں تاریکیاں وچ اٹھایا جے، گل کی ہے، آندیاں نے علی اس جسم نو یا علی ویکھیا ہے یا ابو محمد نے ویکھیا ہے، میں نہیں چاہتی کہ میرے مردہ جسم تے بھی کسی غیر محرم دی نظر پہ جائے، اللہ قبرستان لے جایا جاندا ہے، بی بی فاطمہ دی قبر تیار ہو جاندی ہے، تے کسے درد دل والے کہہ اٹھیا قبر نو مخاطب کر کے آندا اے قبر تو جان دی نہیں ہو، اے قبر تو جان دی نہیں ہے، اے میت کس دی آئی پاک رسول اللہ دی بیٹی، اے حسن حسین دی مائی، طرفوں قبروں آیا آوازا، طرفوں قبروں آیا آوازا، سن تو میرے بھائی حسب نسب دی لوڑ نہیں مینوں، ایتھے عملہ نال رہائی، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اے سیدہ پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اللہ کروڑا منو تے تانوں کتاب سن۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ناظرین یزدانی شہید رحمۃ اللہ علیہ میڈیا سروس اس کو یاد رکھیے، یزدانی شہید رحمۃ اللہ علیہ کی زندگی کے جتنے بھی معروف مشہور بیانات ہیں اور وہ انقلابی بیانات الحمدللہ وہ سارے آپ کو اس چینل سے ملیں گے۔ یزدانی شہید رحمۃ اللہ علیہ میڈیا سروس ان کے چینل سے آپ کو یہ ساری یزدانی شہید رحمۃ اللہ علیہ کے بیانات مل جائیں گے، ان کے بڑے بڑے جاندار شاندار انقلابی کتابات ہیں وہ آپ کو اس چینل سے ملیں گے۔ اس چینل کو سبسکرائب بھی کریں اور فالو بھی کریں۔ اللہ حافظ، السلام علیکم۔